پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ایک پاسے دنیا وچ امن دا عالمی تہاڑا منایا جا رہا ہے، لیکن دوئے پاسے بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ لوگ بدترین بھارتی فسطائیت دے شکار ہیں۔ اس صورتحال وچ بین الاقوامی امن دا تہاڑا کشمیریاں واسطے کوئی معنی نہیں رکھتا، کیونکہ وہ بھارت دے غاصبانہ قبضے دے تحت غلامی دے سیاہ تہاڑے گزارنے ہوتے مجبور ہیں۔ بھارتی ریاستی دہشت گردی دی وجہ نال کشمیر دا ہر فرد متاثر ہے۔ قتل و غارت گری، جبری گمشدگی، جعلی جھڑپاں، گرفتاریاں، چھاپے اور عزتاں دی پامالی غلام ریاست وچ ہر تہاڑے دا معمول ہے۔ مودی دی زیر قیادت بھارت 5 اگست 2019 ہی بعد اپنی ریاستی دہشت گردی وچ بے تحاشا وعدہ کر دیتا ہے۔ مقبوضہ کشمیر دنیا دا واحد علاقہ ہے جتھے سب تھی زیادہ بھارتی درندہ صفت فوج جنگی جرائم وچ ملوث ہے۔ امن دا تہاڑا مننا چنگی گل ہے، لیکن بر صغیر وچ خرمن امن کو اگ لینا وچ سب تھی بڑا کردار بھارت دا ہے، جس سن اقوام متحدہ دی لاتعداد پاس شدہ قرارداداں دی خلاف ورزی کردے ہویا کشمیر دے حق خود ارادیت کو بزور شمشیر دبا کے رکھیا دا ہے۔ اپنا حق منگنا دی پاداش وچ لوکاں دی زباناں اتے پہرے بٹھائے دے، صحافت اتے قدغن، احتجاج اتے پابندی عائد ہے۔ جد تھی بعد کشمیر دی خصوصی حیثیت دے خاتمے دا جابرانہ فیصلہ مسلط کیتا گیا ہے۔ کشمیر دا تے دیوالیائی کٹ چھڑیا ہے۔ سیاحت، تعلیم، طب، زراعت اور تجارت دے شعبے تباہی دے آخری دندے کو آتھ لا رہے۔ عالمی یوم امن اس گل دا تقاضا کردا ہے کہ نہ صرف کشمیر بلکہ پورے بر صغیر وچ امن دے عمل کو تباہ کرنے ہوتے بھارت دے خلاف عالمی عدالت انصاف وچ مقدمہ چلائے جائے اور عالمی برادری کو ہندوستان اتے اقتصادی پابندیاں عائد کرنی چاہیے۔